کی کریے، نخریاں آلا ہویا اگلا۔ نہاندا دھوندا پیا ہوسی، تیاریاں کردا پیا ہوسی۔ میرا کی اے؟ میرا پیار، میری زندگی۔ انتظار کرنا اے تے میں کرنا اے نا، اوہدا کی اے؟ اوس نوں تاں ہور بڑیاں، ادھلی نال ہس لیا، ادھلی نال ہس لیا، بس۔ کی کراں میں اس بندے دا؟ کوئی حل نہیں میرے کول اس بندے دا۔ ایہو انتظار، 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 انتظار کردی رہواں بیٹھی اس بندے دا۔ کی ہن کدے 10 منٹ پہلے آ گئی ہیں تے کھپدی پئی؟ توبہ میری اللہ توبہ، 10 منٹ پہلے نہیں، پورا گھنٹہ ہو گیا مینوں اتھے بیٹھی نوں۔ چلو گھنٹہ ہو گیا تو کجھ وی نہیں ہوندا۔ میں وی تو کدی ہور کسے نوں ویکھیا ہی کدی نہیں نا۔ ہاں، ہتھ چا وی۔ اے داغ، ایدوں ویکھ۔ او راتی نائیاں دی شادی تے گیا موں، تے اوتھے او کدے سالن لگ گیا۔ توں مینوں نہ دس، میں تینوں دسدی ہاں۔ کی ہویا؟ انہاں دی شادی تے آیا، ہاں۔ گھومراں شومراں مریندا پیا ڈھول تے۔ ہاں۔ اچی اچی گاون آہندا پیا، ڈھولے ماہیے آہندا پیا۔ ہاں۔ تے چھت دے اُتے سوانیاں بیٹھی ہوئیاں۔ جھٹے پچھے اودوں اکھ چا کے ویہندا۔ پر تیری نظر میرے تے نہیں پئی۔ توں کدے آ؟ میں وی انہاں سوانیاں دے وچے بیٹھی ہوئی ہاں۔ تینوں ویہندی پئی ہاں، تے اے جیویں سالن ڈٹھا ہے نا، کھاندا پیا، او وی سارا ویہندی پئی ہاں میں۔ لیکن کی میں صرف تینوں ویہندی پئی ہاں، تینوں میری کتنی چاہت ہے۔ او یار، چاہت مینوں کوئی نہیں قسمے پتہ لگا، اودوں سامنے لائٹاں لگی ہوئیاں نوں۔ نہیں، میرا تاں عورتاں نال خیال ہی کوئی نہ یار۔ ہاں، تیرا واقعی خیال کوئی نہ عورتاں نال، اسے توں تاں ہر عورت نال تیری نظر آئی، لیکن صرف اک میرے تے تک نہیں پمدی، کیونکہ میں تیرے تے مردی ہاں نا۔ صرف گل اے وچ اے کہ میں تیرے تے مردی ہاں۔ او یار، میں وی مردا ہاں، ہن ایہدے وچ بحث والی کیہڑی گل ہے؟ بحث تاں میں تیرے نال کدی کیتی ہی کوئی نہیں نا۔ میں تیری ہر شوق، تیری ہر خواہش تیرے منہ چوں نکلن توں پہلے پوری کردی ہاں۔ ویکھ لا، میں مارکیٹ دے وچ کپڑا ہوندا ہے نا، گرمی ہووے، سردی ہووے، میں نے پہلے پریمی پاوے۔ تے ہن اے پایا تاں ہے۔ اے پایا تے تینوں میں کی آکھیا ای؟ یاد کر۔ اب پہلے میں وکھاواں۔ ہاں، شکر اے گل یاد ہے، لیکن وکھایا، توں تاں 7000 رناں نوں وکھایا ہے۔ پورے تھیں دی عورتاں نے ویکھ لیا، کی ویکھیا نہیں کسے، تاں میں نہیں ویکھیا۔ ہن 1 گھنٹے دی اتھے بیٹھی تیرا انتظار کر رہی ہاں۔ تینوں اج کیہدا ناشتہ کر کے آئی؟ ناشتہ؟ ناشتہ میں تینوں سچ پچھے نا، ہاں۔ میں ناشتہ کیتا ہی کوئی نہیں۔ ہاں۔ بھکھ ہی نہیں لگدی؟ میری بھکھ ہی لہہ جاندی ہے مڑ۔ مینوں ویکھیا یا مینوں مگروں لاہیا؟ نہیں، مگروں، توں مینوں مگروں لاہنا چاہندا، میں نہیں لاہنا چاہندی تینوں۔ میں تاں تیرا انتظار کردی رہنی ہاں، تیری راہواں تے بیٹھی رہنی ہاں۔ ہن مگروں لاہنا ہوندا تے میں مڑ تیرے راہواں تے یا اتھے تیرے سدے آ جاواں۔ او شاید تیری مجبوری ہووے، مینوں تاں ایہہ لگدا۔ او کائی نہیں مجبوری، اللہ دے بندے، توں پتہ نہیں کی کی کر چڑھ جاوی تے نہ ویہنی، اگلا پچھلا تے شروع ہو جاندی۔ ہلا ہور سنا مڑ۔ سوٹ ہن میں ہک ہور لیا ہویا تیرا۔ ہاں۔ سیون دتا ہویا۔ او کی وجہ؟ او ویکھ لا، او کی وجہ؟ میرے بارے تاں کدی نہیں پچھیا کوئی گل۔ او کی وجہ؟ تے توں میرے سامنے نہ بیٹھی۔ میں تاں ہن بیٹھی ہوئی ہاں، جڑ دا جڑ میں وگ جانا۔ میرا نا پتہ کی گل ہے، ہک تین گل کرنی ہے میں، دوئی تری ملاقات ہے نا، مینوں گل پچھوں یاد ہوندی جیسے توں کول بہنی ہے، پتہ نہیں ہن جھاکے توں یاد نہیں رہندی یا ویسے ہی ذہن وچ نکل جاندی۔ تے گل ہک تین کرنی آ۔ توں کر، میرے توں نہ جھاکا کیتا کر، توں میرے نال گل کر، کی کرنی؟ کاوڑ نہ کر۔ اوہو، جے کاوڑ کرن دی ہوئی نا، تے شاید کم ہی نہ کرساں۔ تیری خوشی دی خاطر توں کر گل۔ ویکھ لے، مینوں ہے ہی ڈر۔ کوئی چیز چاہیدی ہونی، اچھا جیہا پرفیوم یا کوئی جتی ویکھ لئی اسی، ایسی پسند آ گئی ہونی۔ تیرے تو اے ہی ہے تیری خواہش، ہور کی؟ تیری تو اچھی کاشا وی نہیں، توں ہی ساڈے واسطے خوشبو ہے۔ لیکن گل اگاں نہیں کرنی تے گل اپنے تک رکھنی ہے۔ تے مینوں پتہ ہے کہ مینوں تو ہر رنگ بجھارتاں نہ پا، مینوں سدھی ساویں گل کر۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ میرے سر تے ہتھ رکھ۔ میں تیرے سر دی سونہہ ہو گئی، جو میں زبان کر چھڈی ہے نا، تیرے سر دی سونہہ ہو گئی۔ او نہیں، تیری پتریر نادیہ۔ ہاں، اس نوں کی ہویا؟ او مینوں بڑی چنگی لگدی تے میں جس ویلے اونوں ویکھ لینا نا، میرے نال جسم وچ تھرتھراہٹ ہون لگ پوندی۔ یقین من نا، میں کمبن لگ پونا، میں اوندے نال گل ہی نہیں کر سکدا۔ تے چنگی مینوں بہوں لگدی۔ جدوں او پراں منہ کر کے ٹردی ہے نا، بڑو اندر ہی وڈھ لیندی۔ صحیح ہے۔ ہاں۔ تینوں چنگی لگدی ہے، اچھی لگدی ہے تینوں۔ غلط قسم، کوئی غلط گل کوئی وی نہیں۔ غلط نہیں ہے تے غلط تو ہے ہی نہیں، لیکن میں پھر کی کراں؟ تیری تاں پتریر وی ہے، سہیلی وی، تیریاں گوٹھاں وی اوہدے نال ہن۔ تے میرے واسطے اونوں آکھ چا۔ میں کی آکھاں؟ پریمی تینوں پیار کردا ہے۔ اچھا، اتنی قربانیاں، اچھا جے اتنی قربانی دے رہی ہے تے قربانی نوں میرے مگر دے سکدی؟ ہاں، میں دے سکدی ہاں تیرے واسطے۔ میں عورت ہاں نا، میں تیرے واسطے قربانی وی دے سکدی۔ نہیں، نہ دے کے ویکھ لے، میں ہوراں کوئی نہ تیرے میں متھے۔ ہلا ہن۔ میرا منہ تینوں نہیں بھوندا۔ مینوں پتہ ہے، توں ولا شلا کے میرے کول گلاں منا لینا۔ او میری پتریر ہے نا۔ ہاں۔ پتریر دی خاطر تے تیری خاطر، او وی تینوں چاہندی ہے۔ جدوں توں دسنا اے تے اوہنوں پتہ لگ جانا بھئی مینوں کیوں۔ یعنی کہ اس توں پہلے تیری اوہدے نال کوئی گل بات نہیں؟ میں تاں اوہدے نال ڈردا گل ای نہیں کہ پتہ نہیں کس مزاج دی اے، میں اس وجہ توں نہیں۔ اچھا، میں اوہدے نال کرساں، لیکن صرف اس وجہ توں، اوہ میری پتریر اے۔ ہاں۔ اس توں علاوہ توں کدی کسے نوں ویکھیا نا اکھ چا کے، تے میں تیریاں اکھاں ای کڈھ لینیاں۔ تیری سونہہ، میں کدی گل، ایہہ کدی ذہن وچ ای نہ آوے، جدوں آوے شالا موت آ جائے۔ بس توں ایہہ نہ کہیا کر، موت تینوں نہیں آنی، جدوں آنی مینوں آنی، کیونکہ بیمار میں آں، مرض مینوں اے، تینوں نہیں اے۔ میں تیرے شوق کیوں پورے کردی آں؟ میں تیرے تے کیوں مردی آں؟ کیونکہ 4 دن دی میری زندگی اے صرف۔ اللہ تیری زندگی کرے۔ اونج نہ آؤنا ہوندا تے نہ آیا کر، آہ بیماریاں تے مینوں نہ سنایا کر۔ اس گل توں مینوں بڑی چڑھدی اے۔ پریمی، تینوں پتہ اے کہ مینوں کی مرض اے؟ کی تینوں مرض؟ ایہو مرض اے، میں سداواں تے توں آؤنا نہیں، ایہہ وڈی تینوں مرض اے۔ ہور تینوں کیہڑی مرض ہونی؟ چلو، جس دن میں موئی نا، اس دن تینوں پتہ لگ جاسی۔ اوئے اللہ نوں چنگیاں بندیاں دی لوڑ اے، توں نہ مردی، توں اک تاں ایہہ سر کھادی۔ یعنی کہ میں بری ہاں؟ او نہیں، اونج گل کیتی اے۔ اک تاں انج نوٹ، اچی بچی نوٹ کرنی، نہ کاوڑ کیتی کر۔ چل ٹھیک۔ اللہ، ہن میں جانا، کوئی ویکھسی تے مڑ ایویں۔ ہاں، تین میرے نال تاں ویہندے ای ہن لوک۔ او یار، میں ایہہ آ نا بھئی تسی مڑ وی سردار سردار ہوندے نے۔ ٹھیک اے۔ اسی ماڑے بندے آں۔ توں ماڑا نہیں اے، میری نظر وچ ماڑا نہیں اے توں۔ سردار وڑ گئے جتھوں نکلے۔ نہیں، جتھے تے تیرے سردار ہن، اوہ جے مینوں پینجا لا چھڈن، جے مارن کٹن۔ او لا چھڈن تے میں تیرے نال نہیں کھلوتی۔ اچھا، میں تیرا ساتھ نہیں دیندی۔ اچھا، ہن جیہڑی میں گل کیتی۔ میرے ذہن چ، توں مینوں دوبارہ نہ آکھیں، اک واری آکھ چھڈی تے آکھ چھڈی۔ ٹھیک ہو گیا۔ ہن توں جا۔ اللہ دے حوالے۔ نہیں، میں ناراض تیرے توں۔ ٹھیک اے۔ چنگا۔ کی کراں میں اس دا؟ چلو، نادیہ نال گل کردی ہاں۔ ایہدے نال چاہت جو اتنی اے، کرنی پونی نادیہ نال گل۔ ٹھیک اے، جاندی ہاں۔ نادیہ، کی کرے؟ بسم اللہ کراں۔ لگ گیا ٹائم گھر آون دا؟ چاہ دا گھٹ تاں پکا، میرا جیہڑا نا گلا خراب ہویا کھلوتا اے۔ میرے گھر والے نوں نا چاہ توں علاوہ تاں سجھدی کاشا نہیں۔ توبہ، نعوذ باللہ، استغفر اللہ، اللہ معاف کرے۔ توں وی سجھی ایں تے تاں ہی تے لے آندا اے۔ میرے تے چاہ اچ ڈھیر سارا فرق اے۔ چاہ شوگر کرواندی اے۔ ہاں، نہیں ہوندی، تیرے ہتھاں دی پکی ہوئی دی شوگر ہوندی اے کرماں والی اے، کہہ رہی۔ ویسے نا، اتنا دودھ پیویں آ نا تے جتنی تیری صحت اے، اتنی تیری ہور ہونی آ۔ چاہ پی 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 کے اندر ہی ساڑ چھڈیا اے اپنا۔ ہلا، ہن چاہ دا گھٹ دینی ایں یا کوئی؟ چاہ اک شرط تے پکا کے دیساں، مینوں نہیں پتہ۔ او کیہڑی ہن شرط آ گئی؟ ہاں، کپڑے۔ ایہہ سل کاشا منگی اے نا، اگوں شرط ہی رکھ دتی اے۔ پتہ نہیں، جمی شرط رکھ کے آ۔ ماں پیو نوں پہلے آکھیا وی میری شرط ہی نے اک تے تاں میں آونا ہی نے۔ شاید میں اپنے ماں پیو نوں آکھیا ہووے کہ میری ایہہ شرط ہی نے، پوری کرسو تے میں باہر نکلنا، نہیں تے میں کوئی نہیں نکلنا۔ مڑ او گواڈیاں دے بال اک پھٹاکا چھڈیا تے توں آ گئی ایں۔ ہلا دس کی شرط اے؟ مینوں نہیں پتہ۔ چاہ، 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 میں وی تے تیری سارے کم کردی نہیں موں، تیرا گھر نہیں موں سنبھالی بیٹھی۔ ہلا ہن دس، او لڑدی کیوں ایں؟ دو سوٹ کپڑیاں دے لے دے، اگوں سردی آئی کھلوتی اے تے میں چاہندی ہاں جیہڑے مارکیٹ وچ پہلے کپڑے آون نا پہلی واری۔ نواں ڈیزائن۔ نواں ڈیزائن۔ او میں پہلے سوا کے پاواں۔ ایہہ تینوں پتہ اے تیرے گھر والے کول چھلڑ تاں ہے کوئی نہ۔ ملک نوں نہ دتے کر۔ کدی کاشی نوں دے چھڈدا اے، کدی بلال نوں دے چھڈدا اے۔ جیہڑا کوئی تھوڑا تھڑکا آندا اے نا، او میرے گھر والے دے ہن او غریب کول جیہڑا ہے چھلڑ کوئی نہ، تے اس میتھوں قسط واسطے منگ لین تے دے چھڈن تے کی اے؟ تے میں السلام علیکم۔ وعلیکم السلام۔ جھگڑا چا رہے نے؟ ہلا گل سن، میں کاشی کول جانا تے اوندے کول میں پیسے، ٹھیک اے، میں مڑ کر لینے آں۔ جی ہو جا، کیوں نہیں؟ اونوں آکھ فون ساڈے واسطے کوئی نہیں لیا، سمجھ آئی نا؟ سانوں تاں پیسے دیوے۔ ہن سارے جہان وچ اوندا فون نہ سنا۔ تے اوندے کول میں لے لینا۔ لے لینا۔ میں چاہ بنائیندی پئی اور رونے ہٹی۔ نہیں، ہن میں آ جاساں، لیٹ تھوڑا ہے ہن۔ او ذہن وچوں نکل گیا، میری پتریر آئی ہے تے اونوں آکھنا بوتل لیا کے دتی۔ مینوں بوتلاں شوتلاں دی کوئی نہیں لوڑ۔ پریشان کیوں ہے؟ پریشان اس توں آں، تیرے کول آئی آں، ضروری کم آئی آں۔ ضروری کم خیر دا ہووے، پیسیاں توں علاوہ نہ کوئی۔ ہائے ہائے۔ پیسے توں علاوہ کوئی آکھ تے وی پیسے نہ میرے کول منگی بہن۔ میں تیرے کول پیسے نہیں منگدی۔ میرے کول اگے ہی بڑے پیسے نے۔ توں لینے تاں گل کر۔ دس۔ چاہیدا کوئی 2-1 لکھ دے مڑ۔ اتنے تاں نہیں۔ اچھا، اس طرح ہے۔ اک کم آئی آں۔ چھوٹا جیہا وی ہے، لیکن ہے، چلو، ایں لگا لو، میں تیرے واسطے۔ بھئی، میرا جیہدے نال میری دوستی ہے، پتہ ہی ہے تینوں، پریمی۔ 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 ہاں۔ میں اوہدے نال نا بہوں پیار کردی ہاں۔ اس چیز دا تاں مینوں پتہ ہے۔ اس توں علاوہ کجھ؟ اس توں علاوہ ایہہ، اس کمینے اج میرے نال وعدہ میرے کول لیا ہے کہ تیری جیہڑی پتریر ہے نا، او مینوں بہوں پسند اے نادیہ۔ تے میرا اس نام لیا؟ ہاں، تیرا نام لیا۔ توں اوہنوں کدائیں پسند آ گئی، اس تینوں کدائیں ویکھیا اے، اس آکھیا کہ نادیہ توں بغیر میں مردا۔ تے اوہنوں آکھ مر جاوے۔ نہیں، میں مردی ہاں ہن اوہدے بغیر۔ میری گل سن پترے، اوندا تعلق تیرے نال اے، سمجھ آئی نا؟ تے جنوں میں چاہندی آں نا، اس دا تینوں وی بہت بہتر پتہ اے، سمجھ آئی؟ تے میں ایہہ کم نہیں کر سکدی، تیری مہربانی۔ نادیہ، گل سن میری، مینوں پتہ اے توں کینوں چاہندی ایں، لیکن تینوں ایہہ وی پتہ اے تیری پتریر کینوں چاہندی اے، پتہ اے نا تینوں؟ تے پتہ اے، لیکن نہیں۔ نہیں نادیہ، تینوں ایہہ کم کرنا پوسی۔ ہک دفعہ کم کرنا پوسی؟ اوہدے نال ملاقات کرنی پوسی تینوں۔ پاگل تاں نہ ہو توں؟ تیرا دماغ تاں اپنی جگہ تے ہے؟ پیار او تیرا، تعلق اوندا تیرے نال اے، لیکن توں مینوں آہندی پئی اوندے نال میں ملاقات کراں؟ نادیہ، اس طرح اے، او میں اوہدے نال وعدہ کر چکی ہاں۔ میں اوہنوں آکھیا کہ میں تیرے نال وعدہ کیتا اے تے توں کیتا اے، میں نہیں تینوں آکھیا بھئی وعدہ کر۔ تے ایہہ میرے نال اج گل کیتی، دوبارہ نہ کریں پئی۔ ایہہ میں تیرے اگے ہتھ جوڑدی ہاں۔ پتریر، تے میں تیرے پیر نپدی ہاں نادیہ۔ پلیز، مہربانی نادیہ تیری۔ پتریر، میری گل سن، توں میرے توں وڈی ہیں، ٹھیک ہے نا؟ تے مینوں شرمندہ نہ کیتا کر، تیری مہربانی۔ میں نہیں چاہندی کہ توں مینوں شرمندہ کریں، لیکن ہاں، اک شرط تے ملاقات اوندے نال کرساں۔ توں دس۔ بالکل پہلی اور آخری واری ملاقات کرساں او اس توں، کیونکہ توں میرے پیراں تے ہتھ لایا اے، توں میری منت کیتی، مجبور توں ایں، میں نہیں آں اس ولوں۔ ٹھیک ہے۔ اس توں بعد دوبارہ توں مینوں آکھیا بھئی اوندے نال ملاقات کر، تے میں ذری وی ملاقات نہ کرساں۔ ٹھیک ہو گیا، توں میرا بھرم رکھیا اے۔ میں اوہدے نال وعدہ کر چکی ہاں، جے میں وعدہ توں نہ گئی نادیہ، اس نکڑمے مینوں چھڈ دینا اے۔ اچھا۔ اعتبار ہی ختم کر دینا میرے اتوں۔ اچھا، پریشان نہ ہو، میں اوہنوں ملدی ہاں۔ باقی دس دیویں مینوں کہ کتھے اوہنوں ملنا اے۔ ٹھیک ہے، بڑی مہربانی تیری۔ ایہہ غلط اے، میں تینوں اک گل دساں، جس انسان نال بندہ پیار کردا ہووے نا، اوہنوں بندہ کسے دے نال شیئر نہیں کردا۔ مینوں پتہ اے، لیکن او مینوں نہیں چاہندا، میں اوہنوں چاہندی ہاں۔ تیری مجبوری دا ناجائز فائدہ اٹھاندا پیا اے تے توں پاگل بنی ہوئی ایں۔ میں بنی ہوئی ہاں پاگل، مینوں پتہ، میں دل دے ہتھوں مجبور ہاں۔ چل ٹھیک ہے۔ ٹھیک ہے، اچھا میں جا رہی ہاں۔ واہ میری پتریر واہ، کیا بات ہے، کیا کہنے۔ اج اس تیری پتریر دا ناں لیا، کل نوں او تیری بہن دا ناں لیسی، اس توں اگاں او کسے ہور دا ناں لیسی، تے توں انجے طرح قربانی دا بکرا بن کے بس کسدی رہویں۔ اف، کجھ نہیں ہو سکدا انہاں لوکاں دا۔ بڑی کہ مروں یہ بھون کی کروں کی اے، سنا تنا کھا لاکھاں۔ ایں پٹھے وی ہیٹھاں سے سٹنے، یہ اتوں کا سٹنے۔ اوئے، دے گل کر۔ ایہہ چھوٹیاں بکریاں نال خیر تے ہی۔ او جی، ٹھیک ہے۔ کی حال ہے؟ آ بھتریا۔ کی حال چال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ فٹ ہو؟ ٹھیک ہے۔ ہور؟ اللہ دا شکر ہے۔ جا گھر چلیے، کوئی چاہ نہیں، نہیں، کوئی نہیں، بس اسی آئے، موٹر سائیکل ڈکے پچھے دا راہ آئی کوئی نہ۔ ہاں۔ تے ایسا آکھیا چل پیدل لگے جاندے آں۔ ہور سنا؟ خیری، خیری۔ اج مڑ تے نہ شکار نہ رلے ہو سائیڈاں دے نال۔ شکار نال تے شکار نہیں، بس تیری آ شکایتاں سندے آں تے بس۔ شکایتاں؟ مرضی والا پریمی۔ فاطمہ نہیں؟ ہاں، فاطمہ، ہاں۔ اوہدا بھرا، اوہدا پتریر تے اوہدا چاچا۔ ہاں۔ او تیرے گھر آئے ہن تے انہاں بڑا بڑا پتہ نہیں کی کی بولدے رہن او۔ ٹھیک ہے، تے اے شکر کر توں گھر کوئی نہ ہے۔ تو گھر دے اوئے کم چھڈ دے، کوئی فائدہ رہ گیا ایویں کوئی۔ یار۔ اوندے گھر دے چڑھ سکے، بلا مریس نہیں تے سر وی جا چھڑیس نہیں، کیڑے کم دے، کتا کھلو لے جاسی۔ یار، میں انہاں دی جول لگے ہی کدی نہیں، نہ گلی واٹے، نہ کدی انہاں دے محلے۔ او ہن میں تہاڈے اگے کیڑی گل کراں بھئی او آ جاندی کسے کسے ویلے۔ تے اسی ایویں 5 منٹ گل اپنے پیار پاگل ہی کیتا ہویا، اونوں سمجھا، اونوں آکھ تیرے بھرا میرا راہ لائے چھڑیسن، کیڑے کھاتے میں جاساں۔ اونوں میں دو ترے واری آکھیا بھئی مہربانی کر، میں ماڑا بندہ۔ تے او اگوں، او وی ہتھی پون آ جاندی ہے، میں آپے گن لیساں، میں آپے مک لیساں ساریاں نال۔ توں ہی ڈردا رہندا، یہ وہ۔ میں مڑ گلاں سنن، میں نہ چلو او جانے۔ ہن میں کی کراں تے کی نہ کراں؟ لالچ مال لبھ جاندا، جتی کپڑا لبھ جاندا ہے۔ ہن اگوں سردیاں آئیاں کھوتیاں تے او وی ذہن وچ پئی میں جتی کپڑا اتوں لبھ جاونا تے فائدہ کونے، جتی کپڑا کدی وچ آ جاسی آ۔ خدا دی قسم ہے، اگلے دن اس بسترا مینوں نواں سونے کنگن دا بسترا دے گئے دکان تے۔ بس ایہہ چیزاں تے نہیں نا وسردیاں۔ میں نہ منہ رکھدا، میں نہ منہ رکھدا، اس آکھیا، "اے بسترا رکھ، نہیں تے مڑ میرا پتہ ہی۔" میں تے ٹھیک ٹھاک بول کے وگ گیا۔ میں اس توں صحیح توں پچھ، توں ڈھڈوں ڈریا ہویا۔ توں جیہڑا ڈریا ہویا، مینوں پتہ ہے۔ آ اگوں ہے تیرے بس۔ نہیں یار۔ تینوں بابا نہیں بولن دیندا۔ بابے دی گل نہیں یار، ہن دس میں اوہدا تحفہ کیویں سٹ چھڈیندا؟ ہاں، توں ہور وی چوں بندے نوں پتہ لگ۔ مجبور ہے، توں نہ کر ہی نہیں سکدا۔ او تینوں جتی دیوے، کپڑے دیوے، نہ تاں کر ہی نہیں نہ سکدا۔ بہوں مجبور ہے، بسترے لیا دیوے۔ ہن تسی ٹنوکیاں جوگے رہ گئے۔ ٹنوکیاں جوگے نہیں، تے سمجھا توں وڈیرا ساڈے وچوں۔ تیرا حق نہیں بندا، پر کھلو جا۔ ہن مذاق دیاں سائے ہو گئیاں نو، سمجھ آ گئی ہے۔ او جو تیرے گھر آیا نو تے توں اوتھے ودا ہونو تے تینوں انہاں جے نپ لیندے، تیرے پلے کی رہنا آیا؟ بھائی، او انج دے بندے نوں میرا تاں پتہ ہی کوئی نہیں لگنا گیا کدے۔ موڑ۔ صحیح چیز دیکھ لے۔ او جیویں آہندے نے کتا کھلو لے۔ نا حق نہیں بندا، تے نکے، تیری عمر زیادہ، ساڈے نال تے تجربہ بھی زیادہ ہے۔ باقی جتنی اک سنی سنائی ہے، ساڈا حق بندا ہے کرنی، کیونکہ وسیب دے نال اچھی گل ہے، اک دوئے نوں دسنا چاہیدا۔ تے مہربانی، مہربانی میاں تہاڈی۔ ہاں، اسی ہن تینوں دسی جاندے آں تے اس گل تے تھوڑا غور کریں۔ کجھ اونوں سمجھا، اونوں آپ، اے جیہڑا سسٹم ہے، اے غلط ہے۔ ہوندی ہے، توں ساڈے پورے علاقے توں گمے کسڈا چھٹا ہویا۔ نہیں یار، کوئی نہیں یار، میں اونوں کتنی واری سمجھایا، میں اتنے جوگا ہی نہیں، تسی فردے بندے تے اسی نہیں اتنے جوگے پئے، اسی کل نوں اپنی مڈی چا سکیے۔ قبر دے ڈیزائن ویکھو۔ نہیں، انج تاں مڑ اڈو کوئی نہیں، تے تیرے نال ستارہ میرا جی میں ول آئی، میں چپ کر جانا، میں نا چلو جانے۔ نہیں، تیرا ہن آخری بڑھدا، توں اگے آخ۔ اے جیہڑا آ مسئلہ بنیا نے، وی میں تھوڑا نائیاں دی شادی تے گیا، تاں کھوت تے کھوتی آ تے بس۔ ہاں۔ اے اس توں پہلے دا سین چلدا پیا، مینوں پتہ ہے۔ نہیں، مینوں کوئی نہیں پتہ۔ اچھا یار، میں رشتے دی نہیں، تینوں فرشتے دی لوڑ ہے۔ نہیں، میں توبہ کرنا بھائی، اے کم میں چل ٹھیک ہے پھر۔ ٹھیک ہو۔ اوکے۔ آؤ چلیے کچھ۔ نہیں، نہیں، اوئے آ جا۔ نہیں، نہیں، لیٹ ہوندی پئی میں بس۔ موٹر سائیکل ادھر کھلوتا ہویا جی، ادھر کدے جاؤ۔ اگر کم ہے، آ جا۔ مینوں وی کم او ہوسی نا۔ کی آکھنا، جا چل۔ کم ہوسی۔ آندے صحیح نہیں یار۔ بھئی میں ماڑا بندہ، جے انہاں کدی مینوں پیس چھڈیا نا، تاں میری لبھنی سکھ لاش وی نہیں۔ او انج دے بندے ہن۔ میں انہوں نا، جو ہن میرے متھے لگی، یا انہوں میں آکھنا بھئی انہوں ڈاکو تے یا میرے مگروں لاؤ۔ اللہ دا ناں ہی، مینوں بچا۔ تیرا پیار بھلاواں جانی، ہور کدیں دل لاواں جانی، وے اے ساتھوں کدے وی نہیں ہوونا، وے اے ساتھوں کدے وی نہیں ہوونا۔ کیوں کاوڑی کھلوتی ہیں؟ کاوڑی تے میں اس توں کھلوتی ہاں بھئی مینوں دنیا تے ہور وی کم ہن۔ سمجھ آئی نا؟ اے نہیں بھئی او فلانے آکھیا دنیا تے آیا تاں ہاں، پر پیا پھیرا ہی ہے۔ ہے تاں سانوں پھیرا ہی پیا ودا اس ویری تاں، پر اگلی ویری ویکھیا جاسی۔ میں تھوڑی اتھے آئی اک بیلی ملنا، تے اس تھوڑی ڈھل آ گئی، گل کرنی پے گئی ہے، تے اس توں بعد نا اینوں ہیٹھاں سٹے نا، ایندے چ کڈی بو پئی آندی۔ اس توں بعد موٹر سائیکل دا وی راہ کوئی نہ، تینوں پتہ بارش آ گئی، او پچھے ڈکیا تے نال اک بندہ آ جو ٹوریا۔ میں کہیا توں چل تے میں ہو کے اتھوں وگدا ہوندا، نکا جیہا مینوں بڑا ضروری کم ہے۔ تے مطلب نکا جیہا کم ہے، نکا جیہا، ہے نا؟ انہاں دے سامنے تاں نکا جیہا شو کرنا آئی نا۔ اے ڈھیر نا، اے ڈھیر نا مینوں نخرے نہ کر کے وکھایا کر۔ تینوں میں اگے وی 50 واری دسیا کہ میرا گھر والا میرے نال پیار کردا ہے، پر میں ایسی کتی ہاں بھئی تیرے نال پیار کردی ہاں۔ میں کوئی نہیں کردا۔ میں کوئی نہیں کردا۔ توں شادی کر لئی، میں اجے تاں شادی نہیں کیتی۔ اچھا۔ صرف تیری انتظار وچ۔ اجے میں پیار کوئی نہیں کردا، واہ جی واہ۔ چنگا کیتا، اللہ کری میں آہنی آں کوئی ڈھیوی وی نہ۔ ڈھیونی وی کوئی نہیں۔ ہاں، آیا وڈا۔ جتنا تک توں ہے۔ جدوں توں مر گئی اودوں کہ لبھ لیساں۔ اچھا، یعنی کہ میرے مرن دی وی انتظار ہے تینوں، ہے نا؟ مڑ اللہ کردا کوئی ایسا سین بن ہی جاندا، توں بڈھیپے جانا ہی ہے، تے میں اتھاں تک انتظار کردا نہیں بیٹھا۔ شاید بڈھیپے چ آ جاساں۔ تینوں اس چیز دا پتہ ہے کہ میری اپنی دلی خواہش ہے کہ میں تیرے نال شادی کراں، لیکن ماں پیو دی ہتھوں مجبور ہاں۔ ماں پیو وی مر گئے۔ مر گیا، لیکن انہاں دی پگ تاں کوئی نہیں نا مری، او تاں حالے وی زندہ ہے۔ پر میں تے انتظار بیٹھا نا تیرے۔ تے میں وی تیرے نال ہی آنا۔ تے پاگل، میں تینوں کتنی واری، کتنی واری تینوں سمجھایا ہے کہ شادی کر لا، شادی کر لا۔ میں مڑ وی تینوں ملدی رہساں۔ عجیب گل ہے تیری۔ تے نا لک لک جے روز روز نہیں ملیا جاندا۔ آئے، کدی اس نکر تے، کدی اس نکر تے، کدی ادھرے نکرے۔ میں آہندا توں پکی پکی میری ہو جا۔ ہائے، دعا کر۔ دعا تاں بہوں کردا رہندا۔ سچی ہن تاں منتاں ہی مننیاں شروع کر دتیاں۔ دربار تے۔ ہاں۔ اچھا، میری گل سن۔ میں ہن جاندی ہاں، میں نا تھوڑا اگاں، او میری پتریر نہیں فاطمہ، ہاں۔ اوندے ول جانا ہے۔ تے مڑ ملاقات ہوسی۔ تے نالے تیرے واسطے پنجیری بنائی آ میں۔ اوئے ماں، دیسی گھیو وچ۔ ٹھڈا کیتا ہے توں؟ ہاں۔ ساریاں سردیاں چ نا دو تن چمچ کھادی رکھیں، منہ تے لالی آ جاسی۔ سکدا جاندا ہے دیہاڑی دیہاڑی نال۔ تیریاں سوچاں سکیندیاں پئیاں۔ میریاں سوچاں، ایڈیاں توں میریاں سوچاں وچ ڈبا پیا۔ ہور مینوں کیندیاں سوچاں نے اتھے، مینوں دس، ہور میرا کون ہے تیتھوں علاوہ؟ سب توں پہلے رب، اس توں بعد میں۔ تے رب کول تے جدوں وگ گیوں، وگ گیوں، اودوں پتہ لگسی نا۔ اچھا ٹھیک ہے، اللہ حافظ، اپنا خیال رکھیں۔ میں مٹی کھانا؟ ایہو تے گلاں تیریاں ہن والاں والیاں۔ اچھا چل، میں جانا، فکر لے جانا۔ مطلب توں کوئی ویکھ لیسی احمد شیر نوں جا کے دس۔ پھڑ کے لے کے جاساں، کوئی ویکھ لیسی۔ توں وی آہندا ہے احمد شیر توں چوکا ایندا پٹی۔ میں تاں آہندا او ایتھے آئی سانوں ویکھے تے میرے کول موبائل ہوندا، میں فوٹو بناونے آنے نہیں سالے۔ ہاں، تے فیس بک تے چاڑھیا بھئی اے میری معشوق ہی نے۔ معشوق نہیں، گھر دی۔ اچھا، ٹھیک ہے، چل۔ ہاں۔ صحیح نور جہاں آکھیا ہے۔ ہن آ جا، دیر نہ لا سجنا، اکھاں تھک گئیاں تک تک راہ سجنا۔ دل کہندا اے دیر نہ لا سجنا، اکھاں تھک گئیاں تک تک راہ سجنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ مینوں یقین آ، میرے دل نوں تسلی آ کہ توں ضرور آوسیں گئی۔ تے میں کتنی واری توں مینوں ملی ہیں، میرے جرأت نہیں پئی کہ میں تیرے نال گل کراں۔ مینوں خوشی اتنی کو ہوندی آ، ایہہ چاند چہرہ زمین تے اتریا ہے تے ساڈے نال کیوں نہیں رابطہ کیتا؟ بس بڑی واری کوشش کیتی بھئی اگوں آ جاواں تے ہن دس چھڈاں کہ میں تیرے نال پیار کرنا، توں مینوں چنگی لگنی ہے۔ پیار کردا؟ ہاں۔ میرے نال؟ ہاں جی۔ میں تینوں چنگی لگدی ہاں؟ ہاں۔ ویسے تینوں شرم تے نہیں آندی؟ شرم کیتی کر، سمجھ آئی نا؟ کجھ تے بندے دے وچ غیرت ہوندی ہے۔ او تیرے تے اپنا سب کجھ لٹائی بیٹھی ہے۔ او تیرے نال اتنی محبت کردی ہے کہ اس میرے جا کے پیر پھدے ہن کہ نادیہ، اللہ دا ناں ای، اک واری پریمی نوں جا کے مل، پریمی نال ملاقات کر۔ جدوں توں اس دا نہیں ہے، میرا توں ہو سکدا ہے؟ کدی وی نہیں ہو سکدا۔ جیہڑا مرد جگہ جگہ تے منہ ماردا ہے نا، او اک عورت تے کدی وی نہیں رہندا ہوندا، کیونکہ او مرد نہیں ہوندا، او کتا ہوندا ہے جیہڑا جگہ جگہ تے منہ مارے۔ ٹھیک ہے نا؟ نہیں، میں کوئی غلط گل تے نہیں کیتی، میں تاں توں میرے نال غلط گل سچا پیار کرنا۔ توں میرے نال غلط گل کر وی نہیں سکدا۔ تے باقی رہ گئی تیرے سچے پیار دی گل، تے تیرا اگر سچا پیار ہوندا نا، جیویں او تیرے نال پیار کردی ہے نا، اس توں ڈبل ٹرپل توں اوندے نال پیار کریں ہا۔ پر نہیں، اج دے مرد پتہ کی کردے آ؟ چار چھلڑ ایدوں پٹ لے، چار ایدوں پٹ لے، چار ایدوں پٹ لے، فرمائشاں کیتیاں، ڈیمانڈاں کیتیاں، حالانکہ اتنی انہاں دی اوقات نہیں ہوندی۔ بہرحال، او فیر وی اپنی اوقات ولوں نہیں ویندے تے ڈیمانڈاں اپنی اوقات توں ودھ کے کردے۔ میں اوندے نال پیار نہیں کردا، او بس اوہدے پیار ولوں ویکھ کے تے میں ہاں کردا۔ ہاں۔ ہور او سردار ہے۔ اوندے پیار ولوں ویکھ کے تے توں اوندے نال ودا ٹائم پاس کردا، ہے نا؟ اوندے کولوں اپنیاں چنگیاں ماڑیاں گلاں منواندا پیا، ہے نا؟ میں ایہہ نہ سوچیا بھئی میرے دل چ حسرت آ، کدوں ملے گی، کدوں ملے گی۔ اپنی حسرت اتھے ہی ختم کر دے، ٹھیک ہے؟ او اس توں، اک تاں میں شادی شدہ، دوسرا میں کوئی تیری خاطر اتھے نہیں آئی، مینوں میری پتریر دی محبت اتھے لے کے آئی ہے۔ نادیہ، شادی نوں پیار نہیں ویہندا، توں بے شک دی ہور وی شادی کر لے، میں تیرے نال پیار کردا۔ توں میرے نال پیار کردا ہے، تے جیہڑی تیرے نال کردی، اوندا کی ہے؟ اس دا کی قصور ہے؟ او اپنے پورے خاندان وچ وج گج کے آہندی ہے کہ میں پریمی نوں پیار کردی ہاں۔ تے پریمی اوندی بہن توں نہیں ولاندا پیا، اوندی پتریر توں نہیں ولاندا پیا، اوندا کوئی ایسا رشتہ نہیں چھڈدا پیا۔ اور مجبوری اوندی، انہاں دی اس رشتے دی مجبوری بنا کے اونوں بلیک میل کر رہیا ہے۔ کیا بات ہے! نہیں، میں اونوں پہلے دن توں آکھیا، تسی ساڈے نالوں وڈے ہو، اسی اتنی سوہنی شکل صورت، لیکن تیرے چ عقل نہیں ہے، ٹھیک ہے؟ باقی میں تینوں ایہہ ہتھ جوڑدی پئی ہاں کہ میری پتریر بہت پیار کردی تیرے نال، تے اوندے پیار دی نا قدر کر۔ قدر کرن والے گھٹ تے بغیرتیاں کرن والے ہزاراں مل جاندے آ۔ تے مخلص لگدے جیہڑے ہوندے نا پریمی، او بہت گھٹ ملدے آ۔ او بیمار رہندی اے۔ اوندی بیماری دا تینوں چنگی طرح پتہ اے، لیکن توں اوندی بیماری نوں وی نظر انداز کیتی ودا ایں۔ تے جدوں اونوں کجھ ہو گیا نا، توں انج کر کے ہتھ ملنے آ۔ تے تینوں محبت کدی وی نہیں ملنی اوندے نال دی، جیہڑی او کردی اے تیرے نال۔ تے میرے ہتھ جڑے ہوئے نیں۔ ٹھیک اے، توں میرے نال پیار کردا ایں، تے تینوں اس پیار دا واسطہ اے، اوندی قدر کر۔ تے اپنا خیال رکھیں، تے اس دا وی خیال رکھیں۔ تے اج توں بعد میرا نام میری پتریر دے سامنے نہ لویں۔ اللہ حافظ۔ تینوں میں آکھیا کی آ، توں کیتا کی؟ عورت ذات ہی نکلی اے نا، کتی اے۔ توں میرے نال پیار کردی ہوندی تے توں اونوں ولا کے لے آؤنا، حتیٰ کتنا کہ توں میری الٹا بے عزتی کرا چھڈی اے۔ میرے کرے متھے لگ، میں وی تیرے متھے تے ہتھ رکھساں گیا۔ توں میرے نال کی کیتا تے میں تیرے نال کی کیتا؟ تینوں میں آکھیا میں نادیہ نال پیار کرنا، میری ایہہ مجبوری اے، تے توں الٹا اونوں بھڑکا چھڈیا۔ فاطمہ، تیرا حق ایویں ہی آ، صحیح ڈھنگ رچایا ای۔ میں آکھیا تینوں کی اے، توں کیتا کی اے؟ ایہہ میرے نال پیار کردی، واہ، اس پیار تے میں بے شمار نہ کراں۔ دل تاں ہن میرا آہندا پیا کہ میں اتھے کائی بلا ماراں تاں اپنا سر پاڑ چھڈاں۔ کینوں بلا مریندا پیا ایں؟ کی ہویا؟ اتھے بہویں۔ تیرے نال دو سنیہے گھلاں، توں کی اپنے آپ نوں سمجھدی؟ اللہ دے بندیا، میری طبیعت بہت زیادہ خراب آہی۔ تینوں کی پتہ اس چیز دا؟ ہن تے موئی تک آئی نوں، سنیہا آیا تے کوئی نہیں، نہ مسیتے اعلان ہویا اے۔ مر وی جاساں۔ حکم تاں اللہ دا ہونا، لیکن جو میری پوزیشن ہے نا، جو میری حالات ہے، تے میں بچدی کوئی نہیں۔ تینوں میں کی آکھیا تے توں اونوں کی آکھیا؟ اس آ کے تے میری بے عزتی چا کیتی اے۔ نادیہ نے؟ تے ہور کی کیتا؟ میں تاں اونوں بہوں سمجھایا اے، اونوں میں آکھیا ای کہ توں چلی جا، لیکن مینوں ایہہ کی پتہ او تیری بے عزتی کرسی۔ ہن میں کی کر سکدی آں؟ تے کی کر سکدی ایں؟ تینوں پتہ ہن میں تینوں رکھنا۔ تینوں میں پہلے گل کیتی آ، کیتی آ کوئی نہ؟ کیتی آ۔ سمجھ آندی پئی کوئی نہ؟ آندی پئی اے مینوں تیری سمجھ۔ میں تے تینوں اگے ہی مگروں لاہنا چاہندا ہاں۔ مڑ تینوں میں گل چا کیتی تے توں پورے تھیں ہلا چھڈی اے گل۔ میں کی تھیں دے وچ ہلایا؟ تے مڑ او نادیہ میرے نال گل کیتی تے مڑ او گل کتھے تک جاسی گی بھلا؟ اور میں کی کراں اتھے؟ توں مینوں آکھیا نادیہ نوں گھل۔ میں گھلیا، وعدہ نبھایا۔ ڈیل کر کے گھلنا یا غصے نہ کردی۔ میں کی ڈیل کیتا اوہدے نال؟ ایہہ ہو نہیں سکدا۔ تے توں اگر آکھیا نا، پیار نال آکھیا، تے او نہ مندی، تینوں میں مجبوری وکھائی آ۔ میں اوہدے نال پیار کرنا۔ تے میں اوہدے نال پیار تاں کرنا اے، تیرے نال تاں گل بات کرساں جے او میرے نال سدھی۔ تینوں پہلی گل تاں اے، میرے تے اعتبار ہی کوئی نہیں۔ تینوں اعتبار ہوندا نا میرے تے، توں میرے نال ایہہ گل نہ کریا۔ میں تیری خاطر اتنا وڈا رسک لیا، میں اپنی پتریر نوں، شادی شدہ نوں تیرے کول گھلیا۔ توں فیر وی بے فیض ہے اتنا، توں میرے تے الزام لا رہیا فیر۔ بکواس نہ کر۔ ہن میرے نال کلام نہ کریں۔ تے دفع ہو جا، میں نہیں تیرے نال، میں پیار کردا ہی نہیں تیرے نال۔ ہاں، او مینوں پہلے ہی پتہ توں میرے نال پیار نہیں کردا۔ مینوں پہلے ہی پتہ، توں مینوں نہ دس۔ لیکن میں تینوں چھڈ کے جدوں وگ جانا نا، ہمیشہ ہمیشہ واسطے، ہن تاں توں مینوں آہنا نا، جھڑکدا ہے میرا منہ کہ توں فاطمہ اتھوں وگ جا، تے میں اٹھی کے وگ جانی آں، مڑ ہٹ کے آ جانی آں تیرے کول۔ لیکن جدوں میں ہمیشہ ہمیشہ واسطے وگ جانا نا، اودوں توں سکدیاں رہنا میرے چہرے واسطے، میرا چہرہ تینوں دسنا کوئی نہیں۔ آندی رہنی، نہ مرنا ای تے نہ مگروں لاہنا، تے نہ توں کدے جانا۔ ایہہ بیمار والے وی میرے اگے ڈھونگ رچائے ہوئے نیں۔ بیمار شیمار توں کوئی نہیں، جے توں جانا ہووے تے وگ جانی اے۔ تے توں اک ایڈا کم نہیں ہویا گیا۔ کوئی نہیں کیتا میں تیرا کم، کوئی کم ہی نہیں آیا تیرے۔ اس کم نالوں میں ایویں چنگا ہاں۔ اس گل نال تے میں آپ وگ جاندا تے میں آپ منا لینی آ۔ تے منا لویں آ۔ توں جا، تیری مہربانی، توں جا۔ میں کوئی تیرے نال پیار شیار نہیں کردا۔ کی ہے؟ پتہ نہیں مینوں پریمی کجھ ہو رہیا۔ میرے نال ڈرامے نہ کر۔ تے مینوں ہتھ وی نہ لا، پراں ہو۔ پریمی، سچی مینوں کجھ ہو رہیا ہے۔ اللہ دا ناں ای۔ ایہو آندی پئی میں آکھساں تے او میرے تے مطمئن ہو جاسی۔ تیرے تے میں مطمئن ہوندا، جو مرضی کر لے۔ نہیں پریمی۔ کی ہے؟ اے اللہ دا ناں آ، ڈرامہ نہ کر، تیری مہربانی۔ اتوں اٹھی۔ فاطمہ، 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 فاطمہ۔ یار، میں مذاق ہی کیتا یار۔ اللہ دا ناں ہے، میرے کول تے تیرا بھار ہی نہیں چویا جانا۔ میں تے اتنے جوگا ہی نہیں۔ ایہہ نہ کریں۔ چلو، میرے کول غلطی ہو گئی سہی۔ وے توں کہندا سیں۔ فاطمہ، اٹھی، ایہہ کریں۔ آ پریمی، میں تیرے نال پیار کردی آں۔ میں وی ہاں کرساں، میں وی ہاں کرساں۔ فاطمہ۔ ہن تے پیار کر لے، وے توں کہندا سیں اسی مر جائیے۔ تیرے وعدے تے اعتبار کیتا، آ کے ویکھ لے اسی مر گئے آں۔ وے توں چاہندا سیں اسی مر جائیے، اسی مر گئے آں، ہن تے پیار کر لے۔